خدای کتاب دے چہرے عبارت اب شیخ القرآن رحم اللہ ڈیر زیات ویخ آگا بالکل تری آخری عبارت ویخ 178-179 صفحہ کی فاما ما جرا بین علی و زبیر و عائشہ فانما کان علی تاویل و اجتہاد تو سیدنا علی زبیر و عائشہ پمینس کے چکم اختلاف راغل جنگنا ودا تاویل و اجتہاد پہ بنیادو و علی الامام امام علی رضی اللہ عنہ وکل من اہل الاجتہاد زبیرم مجتہد و عائشہ مجتہد و وقت شہد لهم النبی صلی اللہ علیہ وسلم بالجنت و شہادہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو اللہ جنت زیر ورکر دے فضل علی انہم کلہم کانو علی حق فی اجتہادہم دا جملہ دا دا دلیل دے دے چدا ٹول پخپل اجتہاد کی بحق ہو وکذالک ما جرا بین علی و معاویت رضی اللہ عنہما کان علی تاویل و اجتہاد اکم خلق چ باسو نہ گئی دیلاول عقائد و کتابوں نہ قتل پکار دی تو سیدنا علی و معاویہ پر میس کی چس شوی دی ودا اجتہاد پر بیس شوی دی بیا وئی وکل صحابت دا آخری جملی دی ودا باغ ڈیر پر شوق ویخ وکل صحابت ائمت مامونون ٹول صحابہ کرام ائمدی مامونون مامون دی غیر متہمین فی الدین پدینی معاملاتوں کے پیسے الزام نشتا وقد اسن اللہ و رسول ہو علا جمیہم اللہ و داغ رسول دٹول تعریف کر رہے ہو و تعبدنا بتوقیر و تعظیم و موالات و تبری من کل ما ینقص احد منہم امنگتے دا عبادت کھول رہے چ دٹول توقیر و تعظیم بکوے و موالات ٹول سر بدستی کرے و تبری اوزان بجدا کرے من کل من دہر آگ چانا ین قسو حدم من ام چدیو ہوتا تنقیس کی خلق خلگا اٹو اللہ غرب ورکڑ رہے ہیں وہ کہیو کس داسی چدیو صحابیم تنقیس کی ندا اہل سنت والجماعت کار سرے التبری عنہم لاغین جدا والے رضی اللہ عنہم اجمعین داغ عبارت تے داغ بار بار رہے ہیں